نورو نور غم مک گئے زمانے دے آئے نے حضور جگ نورو نور غم مک گئے زمانے دے نانا بھی جی اپنے ہتھاں دے جھنڈے بناؤ جیڑا چاہتا نبی ساڈے گھر بھی آ جاوے ہتھاں دے جھنڈے بنا لو میرے نال مل کے پڑھو آئے نے حضور جگ نور نور غم مک گئے زمانے دے بارویں دی رات ہویا اے ظہور غم مک گئے زمانے دے آئے نے حضور جگ نور نور غم مک گئے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام سید الانبیاء حبیب کبریا تاجدار مدینہ سرور سینہ احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم دے بعد انتہائی عزت ماب پرید طریقت رہبر شریعت حضرت علامہ صاحبزادہ مزمل حسین باروی صاحب انتہائی عزت ماب پرید طریقت رہبر شریعت صاحبزادہ محمد عادل اویسی صاحب دیگر اہل علم حضرات نعت خوانان نے شریل اسلام بانی محفل نقیب محفل مہمانان گرامی معززین علاقہ عزیز القدر حضر و سامعین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج دا پکیزہ پروگرام محفل میلاد مصطفیٰ نواس ذکر نواس رسول آپ دے گاؤں دے اندر انکار پذیر ہے میں انتہائی شکر گزار ہوں اس محفل مقصد بانیان محترم فوجی محمد شیر گجر صاحب محترم حاجی فلک شیر گجر صاحب محترم محمد تنویر صاحب جنہوں نے محفل دا اہتمام فرما کے میں اور احباب نو ذکر رسول اور ذکر نواس رسول کرنے دا موقع نصیب فرمایا دعائے کہ اللہ رب العزت اپنے پیارے حبیب لبیب دیاں غارِ سور اور غارِ حرا وچ گزرن والیاں راتاں دا صدقہ اللہ ساڑے سارے دی حاضری قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے میرے کریم آقا دی حدیث شریف کہ انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل عزت والا عزت والے دی عزت جاندہ ہے یعنی کہ جنہاں نو اللہ نے سٹیج تے بیٹھن دی توفیق دیتی ہوئی ہے عزت دیتی ہوندی ہے یعنی کہ علماء خطباء نقباء ثناخان مصطفیٰ اللہ تعالیٰ نے انہوں نے سٹیج تے بیٹھن دی توفیق دیتی ہوندی تے جدو بیٹھن تے انہوں نے عزت کرنی چاہیے اور اگر کملی والے آقا صلی اللہ علیہ وبارک وسلم دی محفل دے وچ بیٹھ کے اوئے اوئے کرنا یا ہسنا یا مزاق کرنا اپنے آپ نو ثابت کرنا کہ میں بڑا ہس لینا تے بڑا شور مچا لینا یا فلاں بدن میں نیچا دکھا لینا لیکن یاد رکھیا جائے کہ وقتی طور تے تسی اپنی نفس نو راضی کر جاؤ گے لیکن حقیقت روحانی زندگی دے اندر تسی اپنا بہت بڑا نقصان کر جاؤ گے اسی آئے حضور دی محفل وچ ثواب کمان واسطے تے اپنی بخشش دا ذریعہ بنان واسطے تے یاد کریا جائے کدھر نیکیاں ضائع نہ کر جایا جی حضور دی محفل دے وچ بیٹھ کے ادب دا خیال رکھے اے تے تہاڈا تے میرا یقین ہے کہ سرکار سانو ویکھ رہے نے جنہاں دا یقین اتا ہاتھ کر کے بولو سبحان اللہ اے ساڈا یقین ہے کہ کملی والے سانو ویکھ رہے نے تے اگر ساڈا اے یقین ہے تے پھر ادب نو ملحوظ خاطر رکھے آجے اور حضور دی محفل وچ ادب دے نال بیٹھے آجے اور میرا یقین ہے کہ تسی خالی جھولی لے کے آئے تے بھر کے جاؤ گے کیونکہ میزبان دی طرف میں نے ایک موضوع دیتا گیا اس موضوع تے میں گفتگو کرنی ہے قرآن مجید فرقان حمید دی مشہور و معروف آیا کریمہ تلاوت کی تھی اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان سکون والی جان ہے ارجعی الی ربک کہ رجوع کر اپنے رب وال لوٹ جا اپنے پروردگار وال اس حالت دندے کہ راضیہ تم مردیہ کہ رب تیرے تے راضی ہے تو اندے تے راضی ہو جا
اللہ فرماتا ہے فدخلی فی عبادی ودخلی جنتی، اللہ فرماتا ہے میرے بندے داخل ہو جا تے مڑ میری جنت ہی داخل ہو جا۔ پتہ لگیا کہ جدو تک عملہ دے بندے داخل نہ ہوئیے تے رب دی جنت دا داخلہ نہیں ملتا۔ اس آیہ کریمہ دے آغاز سے اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ، کہ اے اطمینان والی جان۔ ہن اطمینان کنوں کہندے نے؟ اللہ فرماندا ہے الا بذکر اللہ تطمئن القلوب، کہ خبردار دلاں دا سکون اللہ دے ذکر دے اندر ہے۔ اطمینان دل دی کیفیت دا نام ہے۔ حضرت علامہ اسم الحقی رحمت اللہ علیہ فرمان کے ہر پریشانی، ہر دکھ، ہر مصیبت تو بعد جڑی پہلی خوشی ملے انہوں اطمینان کیا جاندہ ہے۔ مگر میں نے قول بڑا پسند ہے حضرت قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مظہری دا، آپ فرمان کے انسان دی آنکھ دے سامنے دی ساری کائنات لٹی جاوے، اس حالت اندر بھی انسان اللہ دے ذکر دے اندر سکون ملے انہوں اطمینان کیا جاندہ ہے۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میری اہل بیت قرآن دے نال ہے تو قرآن اہل بیت دے نال ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اگر تھانو میری اہل بیت دی سمجھ نہ آوے تو قرآن پڑھ، قرآن تھانو میری اہل بیت دی عظمت سمجھاوے گا۔ اگر تھانو قرآن دی نہ سمجھ آوے تو پھر میری آل دے بوئے تے آ جائے نبی دی نسل تھانو قرآن سمجھاوے گی۔ اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ ذِكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ، اللہ فرماتا کسے گال دی سمجھ نہ آوے پتہ نہ لگے تو سوال کرو اہل ذکر دے کولو، پوچھا کرو اہل ذکر دے کولو۔ اے نہیں اللہ نے فرمایا کہ اہل علم دے کولو پوچھا، آپ نے فرمایا اللہ نے فرمایا کہ اہل ذکر دے کولو پوچھا کرو۔ تے مولا علی علوم تضا فرمایا کہ نحن اہل ذکری، حضور دی اہل ذکر تو مراد اسی حضور دی اہل بیت ہاں، حضور دی اہل بیت ہاں۔ تو گرامی قدر حضرات پتہ لگیا کہ اگر قرآن نو سمجھنا ہوئے تے حضور دی اہل بیت دے بوئے تے جانا پوے گا۔ آؤ اس آیہ کریمہ نو لے کے او میدان کربلا دے ٹبے تے کھلوتے حضور دے نواس دی بارگاہ چلنے ہاں تے پوچھنا کہ لج پال دیا دو ترے نفس مطمئنہ کی ہے، کیونکہ میں کسے حفظ قرآن کل پڑھیا، کس نے قرآن قاری قرآن دے کل پڑھیا، کس نے قرآن عالم دین کل پڑھیا، پر حسین نے تو اس امی دے کل قرآن پڑھیا جس امی نے محمد دے کل قرآن پڑھیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدر۔ اور یقین کرے آج کہ جس بیڑے جو حسین دی آنکھ کھلی ہے، ماں ہر ویلے قرآن پڑھ دیئے، او جھاڑو دے تے قرآن پڑھ دیئے، او پانی پرے تے قرآن پڑھ دیئے، او آٹا گننے تے قرآن پڑھ دیئے، او چکی چلاوے تے قرآن پڑھ دیئے، او حسین نوالے کھلاوے تے قرآن پڑھ دیئے۔ او حسین جن دے بیڑے چھ انج قرآن پڑھیا جاندے کہ نکی جی زینب ہے میرے امام دی ہمشیرت سیدہ زہرہ پاک دی بیٹی ہے، یقین کرے آجے انج قرآن پڑھ دی، انج قرآن پڑھ دی کہ سر تو دوپٹہ اتر جاندہ ہے۔ ایک دن سیدہ زہرہ پاک نے زینب نو گودی دی وچ بیٹھا کے فرمایا بیٹی باویں گھر وچ مرد نہیں لیکن قرآن دے ادب وچ سر تے دوپٹہ کر لیا کر۔ تے نکی جی زینب نے عرض کی امی جان رب کعبہ دی قسم ہے مینوں نہیں پتہ لگے کہ دوپٹہ کیڑے ویلے اتر گیا ہے، میں تے جدوں قرآن پڑھنی تے مینوں انج لگدا جی میں رب نال گلاں پئی کرنی ہے۔ او حسین جن دے ویڑے چ انج قرآن پڑھیا جاندا ہے، پڑھیے قرآن جو اونچا بولے تو سبحان اللہ، اگلے بولیں تے پچھلے نہیں بولے بھائی، اونچا بولو سبحان اللہ۔ میں اکثر یہ گل کرنا کہ سبحان اللہ دا میں نے رب پاک، انہوں اسی نامی آکھیا نے تو مڑ بھی پاک ہے، پر جدو اسی کہنے کہ رب پاک تے اللہ فرمان دے بندے تو مینوں پاک پہ کہنا جا میں تینوں گناہاں تو پاک کر چھڑیا، تے پتہ لگیا سبحان اللہ بڑا فائدہ ہے۔ اونچا بولو سبحان اللہ تے میں تینوں قرآن سناواں بے۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید اندر شان فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔
اللہ نے فرمایا اطمینان والی جان، سکون والی جان، نوجوان حضرت قاضی سنالا پانی پتی رحمت اللہ علیہ آپ فرماندن کہ انسان دی اکھ دے سامنے اوندا سارا کچھ لٹیا جاوے، اس حالت اندر بھی انسان اللہ دا ذکر کرے، اینو اطمینان کیا جاندا ہے۔ آ نوجوانو امام حسین دی زندگی دا مطالعہ کر کے ویکھیے، نوجوانوں نے واسطہ رسول دا قافلہ مدینے تو مکے وال جا رہا ہے، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے، جڑے ویلے قافلہ مکے پہنچ گیا حسین اللہ دا ذکر کری جا رہا ہے، قافلہ مکے تو کربلا وال جا رہا ہے، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے، تین محرم نو کربلا وچ ڈیرے لال ہے، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ نوجوانو 7 محرم نو آتے پانی بند کیتے گئے، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ 10 محرم دا سورج طلوع ہویا، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ نوجوانو شہادتاں دا سلسلہ جاری ہو گیا، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ اندے عباس دے بازو کٹے گئے، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ اندے اکبر دی جوانی لٹی گئی، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ اندے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ اندے اونا محمد دیاں لاشاں دے گھوڑے دوڑ گئے، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ اندے اصغر دے حلق چ تیر لگیا، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ اندی نکی جی سکینہ پہ روندی، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے۔ پتہ نہیں میدان کربلا دے اندر حسین اللہ دے ذکر دے اندر کنا کو سکون پیا ملدا ہے، سر نیزے دی نوک تے چڑھیا ہے، حسین اللہ دا ذکر کری جا رہا ہے، کری جا رہا ہے، کری جا رہا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ پتہ نہیں انہوں اللہ دے ذکر کنہ کو سکون پیا ملدا ہے، سر نیزے دی نوک تے چڑھے تے لباں چ والوسا یا لم الذین ظلموا ای منقلب ینقلبون۔ حسین اللہ دا ذکر کری جا رہی ہے۔ میرا دل کردہ میں دا ترجمہ عارفان دے سلطان رسخی سلطان باہود کل تو انہوں کروا کے دینا۔ چلیے پھر باہود دربار تے بھی اچھا بولو سبحان اللہ۔ عارفان دے سلطان فرمان کے عاشق ہووے تے عشق کماوے، دل رکھی وانگے پہاڑا ہو سو بدیاں تے ہزار ریولا میں تر جاوی وانگے پہاڑا ہو منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کلے اسرار ہو سر سجدیوں نہ چکیے میرا کامل باہو پاوے کافر کہنے ہزار نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری۔ جڑا واقعہ کربلا سی نا اصل چے عشق دی داستان سی تے سیالکوٹ دا کلندر تے لاہور دا درویش تے مصور پاکستان حضرت علامہ اقبال رحمت اللہ فرمایا سی کہ ان دی ابتدا تے اللہ دے نبی ابراہیم تے اس میں وادی مینا دے اندر کیتی سی۔
پر انتہا پھر امام حسین مدانی کربلا وچ کیتی ہے، کربلا وچ کیتی ہے۔ یقین کریا جے گھر وچ ایک لاش ہوئے تے ساری رات نیند نہیں آندی، ان دے گھر تے 72 لاشاں دا ڈھیر سی تے بیگانی ہک بھی نہیں، بیگانی ہک بھی نہیں، پتراں دی لاشاں تے بھانجاں تے بھتیجیاں تے بیٹیاں دی لاشاں تے یاراں دی لاشاں۔ مڑ بھی میرے امام نے تقدیر دی اکھ پا کے آسمان ول ویکھ کے عرض کیتی یا اللہ راضی کہ ہور دیواں، راضی کہ ہور دیواں۔ اللہ نے فرمایا حسین تو راضی ہے، تو راضی ہے؟ نا جانا نواسا رسول نے عرض کیتی یا اللہ تیری عزت دی قسم ہے، تیرے جلال دی قسم ہے، میں تے اکبر دے کے بھی راضی ہاں، میں تے عباس دے کے بھی راضی ہاں، میں تے قاسم دے کے بھی راضی ہاں، میں تے اونو محمد دے کے بھی راضی ہاں، میں تے اصغر دے کے بھی راضی ہاں۔ عرض کیتی یا اللہ تو راضی ہے کہ نہیں راضی ہے؟ اللہ نے فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ اللہ نے فرمایا حسین میری رضاواں پوچھن والے تو تے میرے نا تو مر چلے آئے، تیرے تے میں راضی ہاں، قیامت تک جڑا تیرے نا تے مر جائے گا میں تے اوندے تے بھی راضی ہاں، جڑا تیرے نا تے مر جائے گا میں تے اوندے تے بھی راضی ہاں، میں تے اوندے تے بھی راضی ہاں۔ اس واسطے میں تے کنا ویکھو کربلا دے اے مدانی اندر کھیڑا کھیڑی حسین نے کھیڑیا ہے، یارو لاشاں دی منڈی حسین لا کے دین نانے دا وکی دا لے لیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اس حسین دی میں کی عظمت بیان کر رہا ہوں جڑا میرے نبی دی گودی چ بیٹھا ہے کہ اپنے نانے دی داڑھی نال کھیر رہی ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک اپنے نواسے دی منہ چ رکھی، حسین اپنے نانے دی داڑھی نال پہ کھیڑا تے زبان مصطفیٰ چوس رہی ہے۔ ادو قریب کوئی بندہ گزریا تے عرض کی دی سونے نواسے نال بڑا پیار جے؟ میرے نبی نے فرمایا مینوں تے جڑا پیار ہے وہ ہے ہی اللہ نو میرے نال بھی بہتا پیار ہے۔ میرے نبی نے فرمایا جن نے مینوں راضی کرنا ہے وہ میرے نواسیاں نو راضی کر لوے تے جن نے رب نو راضی کرنا وہ رسول نو راضی کر لوے، وہ رسول نو راضی کر لوے۔ اس واسطے میں تے پڑھنا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، جڑا جڑا نبی دا نواسے دا محبت لے کے آیا ہے، حضور دی اہل بیت دا پیار لے کے آیا ہے، او میرا مل کے پڑھو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، غیر کی باتوں میں نہ آنا لوگوں، عظمت آل نبی۔ آج اللہ حضرت سالانہ عرس مبارک بھی ہے نا، آج 25 سفر المسفر دی تاریخ ہے، اللہ حضرت اج عرس بھی ہے، تے میں دساں کہ اللہ حضرت نے پھر کملی والے آقا تے آپ دی اہل بیت دا کیویں ادب کیتا، کیویں ادب کیتا۔ بریلی دا شہر ہے نا، بریلی دا شہر ہے،
ایک مسافر اس شہر دے وچ گزریا تے ویکھیا تے نکے نکے بچے تے لوگ جھنڈیاں لگا رہے ہیں تے لائٹاں لگا رہے ہیں. میں دسنا کہ اہل بیت دا ادب کیویں کرنا چاہیے. لوگ سٹیج سجا رہے, تمبو لگا رہے تے کوئی بچے ادھر نعرے مار دے لگے آ رہے ہیں تے کوئی ادھر نعرے مار دے لگے آ رہے ہیں. اس مسافر نے ویکھیا کہ اس محلے تے جے بڑا رش ہے تے بڑی گہما گہمی ہے تے ایتھے ہے کی. انہیں کول پوچھا بھی اج کادا رش ہے تے کی ہے؟ تے لوگوں نے دسیا کہ اج ایتھے کملی والے آقا دا میلاد ہے. اج کملی والے دا میلاد ہے. میلاد دا مہینہ بھی آ رہی ہے نا, کملی والے دا میلاد ہے. اس مسافر نے پوچھا کہ اس میلاد خطاب کیندا ہے؟ تو انہوں نے دسا کہ امام الامہ کشتہ عشق رسالت اعلی حضرت فاضل بریلوی امام احمد رضا خان دا خطاب ذیشان ہے. اس مسافر نے دل نے سوچا کہ ٹرتا جانا تے میں انج نہ کراں کہ اعلی حضرت دی زیارت بھی کیتی جاواں تے نال انہاں دا خطاب بھی سنی جاواں, خطاب بھی سنی جاواں. جدوں دیگر دا ویلا ہویا نا تے لوگوں نے اس طرح نہ ڈولی بنائی تے 4 بندے نے اس ڈولی نو کندھے تے اٹھایا. انہیں پوچھا بھی یہ ڈولی کتھے لے کے چلے ہو؟ کہنے لگے کہ اسی بڑے ادب تے احترام نال اعلی حضرت نو اپنے محلے دے وچ لے کے آواں گے. اس ویلے ایسی علماء دا ادب تے ایسی علماء دا احترام احترام سی. لیکن آج تک کوئی قاری صاحب یا عالم دین کو چنگا سوٹ پا لوے نا تے لوگ کہنے کہ مولوی صاحب پھٹ کے نے تنخواہ گھٹا دیو, مولوی صاحب بڑے امیر ہو گئے نے. لیکن یاد رکھے آجے کہ جدو تکر لوگوں نے علماء دی عزت کی تھی, انہاں مسلمانہ نے کنات بادشاہیاں کی تیاں تے جدو علماء کرام دی جتی دے پیر دی جتی سمجھ لیا تے کمی سمجھ لیا. آج مسلمان ذلیل ہو کے رہ گئے. علماء کرام تشریف فرمانے یقین کرے آجے او جڑا چور حضور غوث اعظم دی پگڑی چرانا ہے سی, ایویں ہی چرانا ہے سی. 70,000 اشرفیاں دی پگڑی سی جڑے حضور غوث اعظم سر تے کردے سی. امام ابو حنیفہ امام مالک جڑا لباس پہندے سی او بادشاہاں بھی نصیب نہیں سی ہوندا, او بادشاہاں نصیب نہیں ہوندا. انہاں علماء دی قدر کریا کرو, علم دی قدر کرو تے اپنے بچوں نو علماء کرام بناؤ تے حافظ قرآن پڑھاؤ. ماشاءاللہ میرے محترم حافظ مزمل حسین انہاں کول حفظ دی کلاس ہے. اج لوگ سمجھ لو جی پتر نو مولوی بنا لیا, قاری بنا تے انہاں جمعرات دیاں روٹیاں منگنیاں پین گیاں. مینوں ایمانداری نال دسو جے چودھری دا کمی ہوئے تے بھکھا نہیں مردا تے کملی والے دا کمی کیویں بھکھا مر سکدا ہے؟ وہی مدرسے جڑے ٹٹیاں صفاں تے بیٹھ کے تے سکی روٹی کھا کے تے دال کھا کے اجو دین دا پہرے داری کری جا رہے ہیں. علم دی قدر کرو اور یقین کرے آجو جڑا تھوڑے امام مسجد عالم ہے نا, مڑ پوچھو تے علماء کرام دی ہر چیز دی سونی ہونی چاہیے. ان دا لباس سونا, ان دی گڈی سونی, ان دے کپڑے سونے, ان دا گھر سونا. کیونکہ علماء کرام چودھری دی کوٹھ نو ویکھ کے نہ کہ کدے میں بھی چودھری ہوندا. نہیں, چودھری علماء کرام دی کوٹھی ویکھ کے کدے میں بھی علماء کرام ہوندا, میں بھی حافظ قرآن ہوندا. علم دی قدر کرو, اپنے بچوں نو حافظ قرآن بناؤ تے عالم دین بناؤ. گرامی قدر حضرات, اس بندے نے پوچھا بھی اے ڈولی کادے واسطے؟ آکھا جی بڑے ادب تے احترام دے نال نا اعلی حضرت نو اسی محلے چ لے آواں گے تے انہاں دا خطاب سناں گے, خطاب سنا گے. ان دے دل چاہے کہ میں بھی جاواں تے نالے اعلی حضرت دا استقبال کراں گا تے نالے انہاں دی زیارت کراں گا. ڈولی آپ دے در اقدس تے پہنچ گئی تے تھوڑی دیر بعد آپ جبہ مبارک پا کے تے تاج پہنا کے نا تے جدو پار آئے نا او نبی کملی والے آقا دی سنت والے. یقین کرے آجے جدو اس مسافر نے اعلی حضرت دی زیارت کی تے کہنے لگا تے عالم دین بڑے سنے اج انہاں دا تے میں خطاب سن کے ہی جاواں گا. او عالمانہ فاضلانہ چہرے تے وجہ تے اولیاء اللہ دا حسن تے نور چہرے تے. آپ جدو ڈولی دے وچ بیٹھے نا تے یقین کرے آجے لوگ نعرہ رسالت مار کے جدو ڈولی اٹھائی تے جلوس دی شکل وچ لے کے اعلی حضرت دی ڈولی جے کے جا رہے ہیں. تھوڑی دیر جدو ڈولی گئی نا تے ڈولی دے وچ آواز آئی کہ میری ڈولی تھلے اتارو. جدو ڈولی تھلے اتری نا تے آپ جو 4 مزدور ڈولی نو اٹھا کے لے گئے انہاں دے قریب آئے, انہاں دے قریب آئے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. نا جونا اللہ حضرت ٹرے ہونا 4 مزدوران دے قریب آئے. آ فرما دے نے تواڈے وچ سید کون ہے, تواڈے
وچ سید کون ہے او چار مزدور پوچھنے حضور تسی کیوں پوچھ دے ہو آ فرما دینے جدوں میں ڈولی وچ بیٹھا سا مینوں محمد خون دی خوشبو آئی آ فرما دینے سچی دسو تھوڑے چو سید کون ہے او غریب تے مارا جیا سید رو کے کہنے لگا بابا مزدوراں کو کم لوی دائے برادری نہیں پوچھی دی انہاں دیاں ذاتاں نہیں پوچھی دیا نوجوان آ فرما دینے تھوڑے وچوں جڑا بھی سید ہے او دے نانے دی قسم ہے او مینوں دسو سید کون ہے اس غریب سیدزادے نے اعلیٰ حضرت کے ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا بڑا غریب بڑا مزدورا بریلی دے شہر بڑے دنوں تو مزدوری کرنی آ رہی آج مزدوری کرنی آیا انہاں مزدوراں دے ایک مزدور بیمار ہو گیا کہنے لگے اگر مزدوری کرنی پھر ڈولی نو اٹھا کے لے جائے نوجوان اعلیٰ حضرت سیدزادے دے سامنے بیٹھ گئے ہاتھ جوڑ کے عرض کردن سونیا مینوں معافی دے دے نہیں تے قیامت والے نے کملی والے نے فرماونا ہے کہ اونتے آمدیار منبر دے میری نسل دیاں تعریفاں کرداریاں آئے کہ اونج میرے پتران دے موڈے تے بینداریاں آئے نوجوان اعلیٰ حضرت فرما دینے اللہ دے ناتے معافی دے دے نوجوان لوگاں دیا چیخاں نکل گیا او سیدزادے فرمان لگے جو مولوی صاحب معاف کیتا آپ نے فرمایا اج نہیں اور تسی ڈولی وچ بوا وقت دا ایمان تھوڑی ڈولی چوکے کمیاں دے رکھے گا نہیں تے قیامت والے دے کملی والے نمو کی وکھاواں گا لوگاں دیا چیخاں نکل گئیاں عرض کردن لج پالا سیدزادے نے معافی دے دیتی آ فرما دینے نانا میری تسلی جی ہوئے گی ان سیدزادہ ڈولی دے وچ بوے سنیا دا امام ڈولی نو کندیاں تے چکے گا دنیا دی نگاہ نے ویکھیا فطرت دی نگاہ نے ویکھیا سیدزادہ ڈولی وچ بیٹھا وقت امام اپنے کندیاں تے ڈولی چکے اس بریلی دی شہر جو گزر رہنے نالے گزر رہنے نالے کہندے جا رہنے عظم تے آل نبی بھول نہ جانا اے لوگوں عظم تے آل نبی بھول نہ جانا لوگوں غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اس حسین دی میں عظمت کی سناواں میرے نبی نو اللہ نے پتر دیتا تے میرے نبی نے پتر دا نام رکھا ابراہیم تے تسی سبحان اللہ گھر جا کے بولے بھائی او کڈا کسن ہوئے گا جڑا محمد دا پتر ہوئے گا محمد دا پتر ہوئے گا سابقہ نبی جنہیں بھی گزرن ان نبیاں دے پتر بھی نبی بنے نے اگر داؤد نبی ہے تو پتر سلیمان بھی نبی ہے
اگر زکریا نبی ہے تو پتر یحییٰ بھی نبی ہے، اگر ابراہیم نبی ہے تو پتر اسحاق تے اسماعیل بھی نبی نے، اگر اسحاق نبی ہے تو پتر یعقوب بھی نبی ہے، تو یعقوب نبی تے پتر یوسف بھی نبی ہے۔ ہو سکتا ہے یہودی مسلمان تانا دیں کہ ساڑھے تے نبیاں دے پتر بھی نبی بنے، تو تواڈے نبی دا کوئی پتر ہے؟ اللہ نے فرمایا مذاق دینا والا پتر تینوں بھی دیواں گا پر لے واپس لواں گا۔ عرض کی تھی یا اللہ وجہ کی ہے؟ اللہ نے فرمایا سونیا ختم نبوت دی مور تیرے تو لگا کے تینوں بھیجا ہے نا، تے ہن تیرے تو بعد تیرا پتر بھی نبی بنے، مینوں وہ بھی وارث نہیں ہے۔ مرزا غلام احمد قادری کانا آکھے کہ میں نبی ہاں، منہ تے مسئلہ دی داڑ ہے۔ اس بے ایمانی دا میں تم تعارف کراواں تے علیحدہ عنوان ہے، لیکن میرے نوجوانوں نو اس تاریخ دے بارے علم ہونا چاہیے۔ اے جڑا مرزا غلام احمد قادیانی اس سیال کوٹ جنہیں وکالت امتحان دیتا تو فیل ہو گیا، وکیل لگن تے قابل نہیں تے دعوے کردہ ہے نبوت دے، تے 18 روپے تنخواہ تے چپڑاسی لگ گیا، زیادہ ہوئے چپڑاسی تے دعوے کرے نبوت دے۔ اور بابا جی ساڑھے فرما دے کہ ساڑھے پاکستان ایک بتی والا ٹرک آوے نا تے ٹریفک پولیس والے ان دی چلان کر دیں دینے، تے جڑے پاکستان ایک بتی والا ٹرک نہیں چل سکتا تے کانا نبی کی میں چل سکتا ہے؟ وہ تے کانا نبی کی میں چل سکتا ہے؟ وہ کانا تے کچھ جاتے دعویٰ کرے نبوت دا۔ اللہ نے فرمایا سونیا تیرے تو بعد تیرا پتر بھی نبی ہوئے، میرے او بھی وارث نہیں۔ پتر دا نام رکھیا میرے نبی نے ابراہیم۔ میں اج عظمت اس میں کہ عظمت کی ہے، ایک پاسے ابراہیم نے بٹھایا تے ایک پاسے اپنے نواسے نے بٹھایا۔ جبریل آگے میرے نبی دے قدر کتی سونے اللہ فرماتا ہے کیڑا سونا لگدا نے، کیڑا سونا لگدے نے۔ میرے نبی کدے پتر دا منہ چومدے تے کدے نواسے دا منہ چومدے نے، کیڑا سونا لگدا نے۔ میرے نبی نے فرمایا کہ ایک میرے گھر دی رونق ہے ایک زہرا دے گھر دی رونق ہے، مینوں تو دوویں ہی سونے لگدے نے۔ جبریل عرض کیتی سونے اللہ فرماتا جڑے تینوں سونے لگدے نے سانوں بھی سونے لگدے نے، تے انج نہ کر لئیے کہ ایک تسی رکھ لو تے ایک سانوں دے دیو۔ میرے نبی نے سنیا تے میرے نبی دی رحمت بھریاں اکھاں دے وچوں اتھرو جاری ہو گئے۔ حضور دل وچ پہ سوچنے کہ ہن کنوں رکھا تے کنوں واپس بھیجا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہن کنوں رکھا تے کنوں واپس بھیجا۔ کون ہے دے والی نے فرمایا جبریل میرا ہی لے جا، جبریل میرا ہی لے جا، میرا گیا میں رواں گا، میرا نواسا گیا میری زہرا روے گی، میں آپ رو لواں گا، بیٹی میرے کو روندی ویکھی نہیں جاندی۔ نہ جانا دن دن دے بعد میرے نبی دے پتر دا بھی سال ہو گیا۔ میرے نبی اپنے پتر دے لب چم دینے، کدے متھا چم دینے، کدے رخسار چم دینے۔ نہ جانا میرے نبی فرما دینے پتر ابراہیم آج باپ نو بھی چھوڑا دے کے ٹر گیا ہے، تیرا باپ محمد بڑا دکھیا۔ آپ کھڑی میاں سا آپ فرمان کے ٹر گیا رے اے محبتہ اے والے تے نال لے گئے ہسے، دل نہیں لگی دا یار محمد ہن جائیے دل نہیں لگدا یار محمد ہن جائیے کیڑے پاسے۔ نہ جانا میرے نبی اپنی پتر دی لاش چوکے روندے نے۔ حضور فرما دینے پترا آج تیرا باپ بڑا دکھی، نہ جانا جڑے ویلے
پتر نو دفنا کے گھر آئے میرے نبی دے نواسے دا بچپن دا زمانہ آئے انج میرے نبی تشریف فرمانے امام حسین کھیلے کھیلے میرے نبی دے کولو دی گزر گئے میرے نبی نے اپنے یداللہ والے ہاتھ پھیلا لے حضور فرما دینے امام حسین پترا آجا نانے دے سینے لگ جا تیرے تمہیں اپنا پتر واری آئی آجا نانے دے سینے لگ جا نواسا رسول اپنے نانے دے سینے لگ گئے عرض کی تھی نانا رونا میں وعدہ کرنا ویلا یا لین دے تو تے ایک واری آئے میں سارے ہی وار دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری وہ کیڑا وعدہ سی پھر میں گل ہن اس ویلے لے کے ٹر چلیا وہ کیڑا وعدہ سی وہ یہی وعدہ سی کہ مدینے والے منہ کے عرض کی تھی نانا تو ایک بار ویکھ لے میں سارے قربان کر چھڑے نے میں سارے قربان کر دیتے ہیں کیونکہ جس نے حق کربلا میں ادا کر دیا اپنے نانے کا وعدہ وفا کر دیا گھر کا گھری سب دے خدا کر دیا اس حسین ابن ہے در پہ لاکھوں سلام واہ حسین تیری عظمت تو صدقے جاما یقین کرے جے میرے امام دے گلاب دے پھل تو بھی نازک شہزادہ علی اصغر یہ تو حلق دے بھی تیر لگیا نا میرے امام نے انج کر کے زور نہ تیر کھچا تے خون دا فوارہ نکلیا پورا دیا چیخا نکل گئی میرے امام نے انج کر کے اسمان عرض کی تھی ربا اے تے ایک اصغر اگر 100 بھی ہوئے تے ایک ایک کر کے تیری رات قربان کر دے میرے امام نے یقین کرے جیسے روکے فرمایا پتر دکھ تے سارے دی بڑھن پر تیرا بہت ہی دکھ ہے سارے کچھ نہ کچھ کہہ کے گئے تے جاندی وری ابو بھی نہیں کہہ کے گیا یقین کریا جائے میرے امام نے انج کر کے عرض کی تھی یا اللہ جڑے اٹھاں تے آسے اٹھاں تے بھیجیا ہے جڑے کوڑیاں تے آ سکتے ہیں کوڑیاں تے بھیجیا ہے آج جھولے میں جڑا نہیں آ سکتی آپ لیا کے قربان کر دیتا ہے یقین کرے آجے میرے امام جدو سارے ٹر گئے نا تے آخر تے میرے امام دی واری آئی میرے امام خیمے چاہے تے سر تے نانے مصطفیٰ دی دستار رکھی تے جبہ امیر حمزہ دا پہنے آ پٹکا امام حسن دا پہنے تے ہاتھ تلوار حیدر قرار دی پکڑی میرا امام اینی چلے آجی میں شبہ اسرہ دا دولہ چلے آئے وفادار بین سیدہ زینب فرمانے میں ویرہ کتھے چلے آئے فرمایا بینہ اتھے چلے جتے میرا اکبر ٹر گیا ہے جتے میرا اصغر ٹر گیا ہے جتے میرا قاسم ٹر گیا ہے جتے میرا عباس ٹر گیا ہے میرے امام نے انج کر کے بین اسے تے پیار بھی دیتا تے الوداع بھی کیتا تے فرمایا بی بی زینب میرے بعد پردے دا خیال رکھی تو اس ماں دی دھیئیں جن دے گھر کملی والے آئے تے جبریل بوئے چ کھڑا سی میرے نبی نے فرمایا اندر آجا جبریل عرض کی سونیا کہ میں وہاں گھر زہرہ بیٹی بیٹی ہے میرے امام نے فرمایا تو انسان تو نہیں تو تے فرشتہ ہیں عرض کی تھی حضور فرشتہ ہونا اپنی گالتے ہے ذرا دا حیاء اپنی جگہ تے ہے سیدہ زینب فرمایا بے بیرہ جا تو جان دے کہ دسی علی دا لال ہے تے میں بھی پردہ اندہ کر کے جاواں گی تے دس دیواں گی کہ زہرا دی بیٹیاں قیامت تک لوگا کر کے حسین ورگا ویر کو نہیں تے زینب ورگی ہمشیر بھی کوئی نہیں میرے امام انج کر کے گھوڑے تے تشریف لے کے جان لگے نا تے میرے امام دے اکھاں نکے نکے اتھرو سیدہ زینب دامن پھڑ کے فرمانے میں ویرہ آج تلوں رون دیا نہیں ویکیا آج تک کہ ہن کیوں رونا ہے تو تے دین تو پتر وارے نے میں تے ویر تو پتر وارے نے روندہ کیوں ہے میرے امام نے روکے فرمایا زینب آج میں نو نانے دی یاد پہ آندی ہے آج میں نو نانے دی یاد پہ آندی ہے اس واسطے میری اکھاں چاہتے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری
نا جو نے میرے امام نے فرمایا زینب علی اکبر نو میں ٹوریا اصغر نو میں ٹوریا میں قاسم نو میں ٹوریا ویر عباس نو میں ٹوریا زینب آج میرے جان دی واری آئی کوئی ٹورن والا بھی نہیں ہے نا جانا سیدہ زینب فرماد میں ویرا دس روندہ کیوں ہے آپ نے فرمایا جی میں نو نانے بھی یاد آئی ہے رو کے فرما دیا نے وے ویرا دستے سہی نانے دی کیڑی یاد آئی ہے آپ فرما دینے جد میرا جی نبی نو آیا کہ جبریل برا کے لیا یا جدو علی خیبر وال چلے نبی پاک نے آپ چڑھا یا کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جدو وار حسین دا یا خیمے بچو بی بی زینب نکلی اس مودے برکا پایا پھڑ رکابی گھوڑے دیا کے لے چڑی امڑی دیا جا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میرے امام ٹورن لگے تے جاندی بری سیدہ شہربانو دے خیمے چ بھی آئے تے سیدہ شہربانو خیمے چ بٹھا کے فرمایا تو میرے بڑیاں وفاداریاں کیتیاں نہیں میرے بچیاں دی ماں ہے میں تیرے تے بڑا راضی ہاں تے میں تینوں اجازت دینا میرے بعد تیرا دل چاہے تے تو ایران ٹور جاویں تو ایران دی شہزادی ہے تے دل چاہے تے مدینے سورے تے ٹور جاویں میری طرف اجازت ہے یقین کر سیدہ شہربانو انج کر کے ہاتھ جوڑ کے رزق دی اللہ جی پالا آخری واری جدا تو نہ کرو میں تیرے بچیاں دی ماں ہاں جے اگر میں ایران دی شہزادی ہوں تو جنت دا شہزادہ ہے تو جنت دا شہزادہ ہے کہ ہاتھ جوڑ کر رزق دی سونے جاندی بری ایک معافی دے دیو میرے امام نے فرمایا دس عرض کی حضور کدے تھوڑی خدمت ایک کوتاہی ہوئی ہوئے نا تے میں نو معاف کرے آجے میرے امام ادو ٹورے تے زین العابدین دے خیمے چاہے آ کے پتر دے سینے تے لیٹ کے 3 دنہ دا پیاسا تے بھکا تے بخار نہ پیاد مچدا ہے اکھاں کھولیا تے پوچھا کون ہے پردیسیاں نہ پیار کرنے والے میرے امام نے فرمایا زین العابدین اکھاں کھول تیرا بابا آیا ہے تیرا بابا آیا ہے عرض کہتی ہو بابا کتھے چلے ہو میرے امام نے فرمایا جتھے میرا علی اکبر تے قاسم ٹور گیا ہے یقین کریا جے میں کتاباں چ پڑھا امام زین العابدین 3 دن دا بخار بھی انج کر کے دوڑ کے دروازے چ گئے تے اوتھے ڈگ پے غش کھاتے میرے امام نے فرمایا پتر کتھے چلیا سے عرض کیتی بابا جوان پتراں دے ہوندے وڈیرا باپ تو نہیں جا سکدا میرے امام نے فرمایا پترا تیرا کربلا چ حصہ ہی کوئی نہیں تیرا حصہ ہی کوئی نہیں عرض کیتی بابا جدو قیامت دا دن آوے گا تے دادی زہرہ پاک نو عباس نے اپنے کٹے بازو بھی کھا لینے علی اکبر نے اپنی لٹی جوانی بھی کھا لینی قاسم نے اپنے ٹوٹیاں پسلیں بھی کھا لی میں کی بھی کھاواں گا میرے امام نے فرمایا پترا تیرے ہتھاں چ ہتھ کڑیاں تے پیراں زنجیراں پائیا جان کے تو اپنی زنجیراں دے نشان بھی کھا لئی میں تیرے واسطے کربلا دا حصہ چھڑ چلیا آجا میرے سینے لگ جا جڑا فیض میں نانا مصطفیٰ دے کولو تو میرے سینے چوں فیض لے لے قیامت تک ولیاں نے تیرے کول فیض لینا ہے تیرے کول لینا ہے پترا تیرا اے حصہ جدو میری سواری کربلا تو واپس آوے نا تے سکینہ نو باپ بن کے سینے نال لازمی تیرا حصہ پہ گیا تیرا حصہ پہ گیا ہے نا جن میرے امام جڑے میرے میدان کربلا وچ جان لگے انج خیمیاں دے دروازے چ آئے سیدہ زینب دوڑ کے رو کے فرما دے وے پتریوں نو محمد اٹھا مامو ٹر چلیا نے مامو نو روک لا
سیدہ شہربانہ دھاڑو مار کے روندیاں نے رو کے فرمانیاں نے وے زین العابدین اٹھ باپ نو روک لے ابو ٹر چلے نے نا جانا امی لیلا اپنے پتر اکبر تے لیٹ گئیاں رو کے فرما دیا نے وے اکبر پترا وے اٹھی ابو ٹر چلے ابو نو روک لے امی فرما دوڑ کے قاسم دی لاش تے لیٹ گئیاں رو کے فرما دیا نے وے قاسم پترا وے چاچو ٹر چلے اٹھ چاچو نو روک لے سیدہ زینب اپنے ویر عباس دی لاش دی آئیاں رو کے فرما دیا نے وے عباس ویرا اٹھ ویر نو روک لے ویر ٹر چلائی سیدہ زینب رو کے فرما دیا نے کوئی تے میرے ویر نو روک لو اج حسین اپنے گھر والے نو کلیاں چھوڑ کے چلے آئے نوجوانا اج اسماء دیاں حوراں وی روندیاں نے اللہ دے فرشتے وی روندے نے اج حسین ٹر چلے آئے جندا جھولا فرشتے جھلاندے نے نوجوانا حسین اپنے گھر والوں لو اج کلیاں چھوڑ کے ٹر چلے آئے بیبیاں رو رو کے اے فرما دیا نے کہ کلیاں چھڑ کے ٹر گیا مائی دس کیویں دل پری چاہیے جیڑی اگی لاگی اسیلے دس کا دے نال بجائے جیڑا کیڑا رسے گا نالیا ساڑے اسی کس نو رو رو منائے آزم یاری یارانو مل دے اسی کس نو سینے لائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری میرے امام اج کر کے خیمے چوئے نا کربلا دے میدان تے خیمے چوباد حضور تھانو امی زہرہ دا واسطہ نے فکر واپس آیا جی میرے امام واپس ہے نا تے بی بی رباب عرض کی دی حضور جدو تسی ٹورے نا تھوڑی 7 سال دی بیٹی سکینہ تے وشکا کے ڈگ پئی ہے یقین کرے اے او بیٹی ہے جڑی مدینے تو مکے ٹوری تے مکے تو کربلا دے وچ مڑ علی اکبر دی شہادت اصغر تے قاسم دی ویکھی روئی نہیں پر اج باپ ٹریا تے دھی رو پئی انہاں دھیاں نو باپ نال بڑے مان ہوندے نے یقین کرے اج بڑے مان ہوندے نے میرے امام نے انج کر کے نا سکینہ نے گودی چ اٹھایا تے فرمایا بیٹی اٹھ بابا ویکھ لے تے پھر بابا نہیں ہو ملنا ہی قیامت تک بابا نہیں ہو ملنا ہی سیدہ سکینہ نے اکھاں تے نہ کھولیاں پر کربلا دے وچ آواز حسین باہر آ میرے امام انج کر کے سکینہ نے اٹھایا تے زینب دی جھول گودی چ رکھیا تے فرمایا لے زینب میں ٹر چلیا تینوں ماما والا بھی پیار دیویں تے باپ والا بھی پیار دیویں یقین کریا جے میرے امام گھوڑے تے تشریف لے کے پہلی ایڑی ماری گھوڑا نہیں ٹریا دوسری ایڑی ماری نہیں ٹریا تیسری ایڑی ماری تے نہیں ٹریا میرے امام نے فرمایا مینوں پتہ تو لاشاں چک چک کے تھک گیا ہیں ایک باری مینوں کربلا وچ لے چل میں تیرے نال وعدہ کرنا میرے تو بعد تینوں کوئی لاش نہیں چکنی پوے گی گھوڑے نے انج کر کے اللہ دی بارے سی مولا یہ اللہ دے نبی ابراہیم دی باری چھری بول سکتی ہے اصحاب کہف دی باری کتا بول سکتا تے میں کیوں نہیں بول سکتا تے مینوں زبان دے میں تیرے نبی دے دوسترے نال گل کر لواں اللہ نے زبان دیتی یقین کرے آجے تے گھوڑے نے ذکر اللہ جو پالا اصحابہ کہف دے قدمہ نہ لگا کتا وفادار ہو گیا تے میں تے ساری زندگی تیرے قدمہ نہ لگدا رہیا تے تیرے ٹکڑیاں تے پل کے جو ہے میری وفا تے شک نہ کر میرے امام نے فرمایا ٹردا کیوں نہیں تے گھوڑا پیچھے مڑ مڑ کے خیمے وال ویکھدا ہے
عرض کیتی حضور کی ٹورا بلا خیمے چ وچ ویکھو او نکی جی سکینہ جنوں بے ہوش نو سیدہ زینب دی گودی وچ رکھ کے آئے سی او سکینہ نو ہوش آ گئی تے پئی جاگ دی ہے نا جن سیدہ سکینہ رو رو کے پہ آخری بابا اجے نہ جایا جے نکی جی سکینہ رو رو کے کہندی وے گھوڑیا اجے نہ جائی میرا ویر اکبر گیا نہیں آیا میرا ویر اصغر گیا نہیں آیا میرا چاچو عباس گیا نہیں آیا میرا قاسم گیا نہیں آیا رو کے کہنے لگی وے گھوڑیا میرے بابا نو نہ لے جائی اجے تے میں رج کے ویکھی آئی نہیں میرے امام گھوڑے تو تھلے تشریف لے آئے میرے امام نکی جی سکینہ نو سینے نہ لایا رو کے فرما دینے نی سکینہ انج دیاں گلہ نہیں کری دیا نہ جانو نکی جی سکینہ نے باپ نو جفا مار لیا رو کے عرض کر دیا بابا دھیانو پردیسا وچ لیا کے دھیان ویج نہیں کریدا نکی جی سکینہ اپنے بابا نو جفا مار لیا رو کے عرض کر دیا بابا نہ جایا جے میں ابو کنو آکھیا کرانگی بابا میں کندے سینے پہ سویا کرانگی میرے امام نے فرمایا نی سکینہ اپنی امی نال سالئی عرض کی تھی بابا امی نال میرا ویر اصغر سوندا ہے میرے امام نے فرمایا نی بیٹیاں تے مدینے دیاں گلانے کربلا دے قانون بدل گئے میرے امام نے فرمایا بیٹی رونا میں تیرے واسطے پانی لے کے آنا نوجوانا نکی سکینہ نے ہاتھ جوڑ لے عرض کی تھی بابا میں پانی بغیر رہ سکنی پر بابل بغیر نہیں رہ سکتی بابا جنہ دھیاں دے باپ ٹر جاندے نے وہ دھیاں تے ویرانو ملنیاں دیاں بابا میں کنے کول جاواں گی میرا تے اکبر بھی ٹر گیا ہے میرا قاسم بھی ٹر گیا ہے اولادا والیوں خیمج کو رام مچ گیا آج صبح کام تے جاندے ہو نکے نکے بچے پیرانو جفا مار لیندے رو کے کہندے بابا میرے واسطے فلاں چیز لے کے آئی جدو شام نو باپ گھر آندا ہے بچے باپ دا چہرہ نہیں ویکھ دے باپ دے ہتھاں وال ویکھ دے نے کہ میرا باپ کی لے کے آیا ہے نوجوانا اونا کول پوچھو جنہ دے جاندے نو واپس نہیں آندے نوجوانا سیدہ سکینہ اپنے باپ نو جفا مار لیا رو کے عرض کر دین بابا نہ چھڑ کے جایا جے کیونکہ ماں مرے دے مک دے پہ کے تے بھائی مرے گھر ویلا باپ مرے تے محمد بخشا اجڑ جاندہ جے میلا نوجوان سیدہ سکینہ اپنے باپ نو جفا مار لیا رو کے عرض کی تھی بابا یہ ٹر چلے ہو تے نہ دس جاؤ یتیم کنو کہہ دینے میرے امام فرما دینے نی سکینہ کیوں پوچھنی ہے عرض کی تھی بابا آج خیمیاں چی گلوں پہ کر دے سے سکینہ یتیم ہو چلی میرے امام دیا اکھاں چی اترو آگئے رو کے فرمایا سکینہ جنہ بچیاں دے باپ ٹر جاندے نے وہ
بچے یتیم ہو جاندے نے ہاتھ جوڑ کے عرض کیتی بابا مینوں یتیم نہ کریا جے میں مدینے ویکھیا نکے نکے بچے یتیم دیواراں نال لگ کے روندے نے نکراں چ بیٹھ کے روندے نے میرے امام بھی رو رہے سیدہ سکینہ بھی رو رہی نوجوانوں آسمان دیا حوراں دھاڑا مار کے روندیاں نے میرے امام نے فرمایا زینب ذرا باہر آ سکینہ نو خیمے لے جا کدھرے فرشتیاں دے کلیجے نہ پھٹ جان سیدہ زینب سکینہ نو لے کے خیمے والی چلی نوجوانوں نکی جی سکینہ نے نکے نکے ہاتھ جوڑ رہے عرض کی تھی پھپھی اماں دو گھڑیاں بابا ویکھ لیں دے تانو ویر نہیں دسنا مینوں باپ نہیں دسنا نوجوانا میرے امام بیٹے نو چھوڑ کے میدان کربلا ول ٹر گئے سیدہ زینب نے مدینے وال منہ کر لیا اور عرض کی تھی نانا میں شکایت نہیں کر دی میں کوئی گلہ نہیں کر دی بس دعا کرنی کہ مرن نہ شالا اے ویر کسے دے تے نہ ہون نیا بھینا جنہ بھینا دے مر ویرن جان دے او نہ کی دنیا تو لینا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری گرامی قدر حضرات میرے امام مدن کربلا دے وچ آئے نا انج آئے جویں شیر بکریاں تے بھیڈاں دے ایڑ چاہ دے میرے امام نے فرمایا سنو یزیدیو میرا نانا مصطفیٰ ہے تو میرا بابا مرتضیٰ ہے میرے نانے ورگا کوئی نانا تے وکھا دو تو میرے باپ ورگا تو کوئی باپ وکھا دو جو تسی کیتا ہے وہ بھی ویکھیا تے جو ہونا ہے وہ بھی ویکھاں گا آپ نے اس واسطے گل کی تھی کہ انہاں کوئی عذر باقی نہ رہ جاوے پر جڑے ایمان دے بدلے دنیا دا سودا کر بیٹھ سی انہاں نوں کی پتہ ہوئے میرے امام مدن کربلا دے وچ اس طرح آئے کہ جدھر جاندے یزیدیاں دے دوڑاں لگ دیاں جاندیاں نے رب کعبہ دی قسم مولی تے گاجر وانگ دی فصل وانگ کٹدے جا رہے نے پر ایک تیر آیا نا جو میرے امام دے سینے چ لگیا حلق تے لگیا تے اکھاں دے نیرا چھت زمین تے حلق تے تیر تے چھاتی تے شمر بیٹھا ہے پر آ گل میرے امام دی سن کے تسی تڑپ جاؤ گے میرے امام نے دور کی جو آواز آئی حی علی الصلاۃ علی دے لال نے حلق تے تیر چھاتی تے شمر ہے انج کر کے نا اب زور لگا کے اپنا متھا پیشانی زمین تے لگایا پڑھیا سبحان ربی الاعلی رب کعبہ دی قسم فرشتیاں دی چیخاں نکل گئی اللہ نے فرمایا فرشتے روندے کیوں عرض کی تھی یا اللہ سانو سمجھ نہیں آسی جدو ساڑے کو آدم نے تو سجدہ کرایا سی سانو سمجھ نہیں سی آئی پر واہ حسین تیرے سجدے تو صدقے جاواں تیرے ایک سجدے نے فرشتہ لکھاں تے کروڑا سال دی عبادت دا مان توڑ کے رکھ دیتا مان توڑ کے رکھ دیتا یقین کرے آجے فرشتہ نے کہتی یا اللہ سانو تو تخلیق انسان دی آج سمجھ آئی ہے کہ تنو عبادت کرن والے فرشتے نہیں چاہیے تنو تے انج دے یار چاہیے تنو کہ جڑے بانجے بتیجے تے بیٹے سب تیری راج قربان کر کے پھر بھی سجدے تینوں کری جا رہے ہیں تینوں کری جا رہے ہیں گرامی قدر حضرات یقین کرے ادھے میرے امام سجدے چ ظالمہ نے تلوار مر کے میرے امام دا سر تن تو جدا کر دیتا پر کٹے ہوئے سادے وچ لبا دے وچ پھر بھی آواز وسا یا لم الذین ظلموا ایا منقلب ینقلبون پھر بھی آواز یہی آ رہی ہے حقیقت جانو میرے امام شہید ہوئے انہاں ظالمہ نے میں اہل بیت دے خیمے نو اگا لگا دیتی ہوں میں اگر اس بحث کریں بحث کافی ود ہوئے میں کیڑی گل کراں اے لٹا لٹایا قافلہ میری اہل بیت دا حضور دی علی بیت دا جدو واپس مڑیا نا میں اختصار عرض کر رہا ہاں جنگل دے وچوں قافلہ گزریا او خولی یزیدی جڑا سی ابن سعید نو کہنے لگا اگر اجازت ہوئے تے آ نال ہی جنگل دے میرا گاؤں ہے تے میں گھر جا کے اپنے بالان نہ ملے آواں سر حسین لے کے نا گھر گیا نا تے تندوری دے وچ سر نو رکھیا
اتنے ڈھکن دے کے آپ سو گیا. ایک کہنا خولی یزیدی سی دی بیگم جڑی سی نا دی بیوی اے بڑی اہل بیت نال محبت کرن والی سی, بڑی نیک عورت سی. اے رات نو تہجد ویلے اٹھی نا, انہیں تندوری وال نظر ماری, تندوری دے وچوں نور پیا نکلدا ہے, نور پیا نکلدا ہے. انہیں سوچا کہ راتی میں تے تندوری بنجا کے ستی ساں تے نور کتھوں نکل رہا ہے. انہیں ڈھکن اتاریا تے امام علی مقام امام حسین دے متھے دے وچ نور پیا چلدا ہے, نور پیا نکلدا ہے. نا جانے بی بی دوڑی دوڑی جا کے اپنے خاوند نو کہندی وے ظالما اٹھ کتھوں آیا ہے, اٹھ کتھوں آیا ہے. اپنے خاوند نو تھپڑ ماریا, تھپڑ مار کے پوچھ دیئے اے ظالمہ کتھوں آیا ہے. کہنے لگا بی بی میں نو سون دے, میں تے باغیاں دے نال جنگ کر کے آیا. او بی بی راڑا مار کے رون دیئے, رو کے کہنے لگی ظالمہ آو ایک سیدہ زارہ پیاں رون دیاں, او خدیجات الکبرا آوی پیاں رون دیاں, آوے سیدہ حاجرہ پیاں رون دیاں, جنو ظالمہ باغی پیا کہنا ہے اے دے نبی دا دوترا ہے, انو میں بڑا جانی آ. او کہنے لگا تو کیویں جانی ہے, کہنے لگی تنو یاد ہوے گا پچھلے سال میں خانہ کعبہ دا حج کرن گئی سا, لو خانہ کعبہ دا طواف کر لے سا. اچانک ایک نورانی مکھڑے والا آیا, نوری چہرے والا آیا, لوگاں نے کعبے دا طواف چھوڑ کے او شخص دے قدم پہ چم دینے, اوندا متھا پہ چم دینے. میں پوچھیا اے نوجوان کون ہے, لوگ کہنے لگے اے کملی والے دا دوترا ہے, اے کملی والے دا نواسا حسین ہے. او بی بی کہنے لگی او ظالمہ لوگ کعبے نو چھوڑ کے امام حسین دے قدم پہ چم دینے, نواز رسول پشانی پہ چم دینے. کہنے لگی او ظالمہ کعبے نو اللہ نے ایک واری گھاریا کیا ہے, کعبے نو میرے نبی نے ایک واری چمیا, پر حسین ہر روز چم دینے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. حسین تے ہر روز چم دینے. جا آج تیری میری کوئی رشتہ نہیں رہا تے کوئی تیرے نال ناتا نہیں رہا, جڑا محمد دی آل دا وفاد نہیں میرا کتوں ہو سکتا ہے. یقین کرے آج وہ بی بی گھرو ٹوری تے آج تک انہیں پتہ ہی نہیں چلیا کتے گئی. میں کیڑی گل سناواں, حضور دی اہل بیت دا قافلہ کر کے نا بازار دے وچوں گزر رہی ہے. ایک وڈیری جی مائی روٹی دا سکا ٹکڑا لے کے نا, روٹی دا ٹکڑا لے کے تے انج کر کے سیدہ زینب دے قریب کیتا تے کہنے لگی بیٹی انج لگدا ہے تو پردیسن بھی ہے تے بھکھی بھی تے دکھی بھی ہے, آ روٹی دا ٹکڑا لے لے. یقین کرے گا جی اے او زینب ہے جدو مولا علی المرتضیٰ شیر خدا خلیفہ بنے نا, اس وقت سیدہ زینب انہا گلیاں چی شہزادی بن کے نکلی سی. آج انہا گلیاں سیدہ زینب قیدن بن کے گزر رہی ہے. اے او گلیاں نے جنہ گلیاں سیدہ زینب دی خیرات اتنی مشہور ہے کہ کدے کدے ویر حسین نے کہنا زینب تھوڑا ونڈیا کر, بچیاں نے بھی رکھ لیا کر, بچیاں نے بھی رکھ لیا کر. سیدہ زینب فرمان کہ ویرہ میں تے انج لگدا ہے خدا بنو دیندہ ہی ونڈن واسطے ہے. او گلیاں جنہ سیدہ زینب دی انی خیرات مشہور سی, انہا گلیاں دے بی بی سکا جو ٹکڑا دیکھ نا تے کہنے لگی لے بیٹی آ ٹکڑا کھا لے روٹی دا, میں نے بھکھی بھی لگنی ہے تے دکھی بھی لگنی ہے تے میں نے قیدن بھی ہیں. یقین کرے آجے سیدہ زینب انج کر کے نا روٹی دا ٹکڑا ہٹا کے فرمانے اماں اسی منگن والے نہیں, اسی تے ونڈن والے ہاں, اسی صدقہ نہیں کھاندے, اسی سید ساری کنا ساڑھے صدقیاں تے پی پل دے. سیدہ زینب بولیاں تے اماں کہنے لگی بی بی تو کون ہے, تو کون ہے؟
سیدہ زینب فرماندی اما قیدیاں دی برادریاں تے ذاتاں نہیں پوچھی دیاں ساڈا تے حال پوچھن والا ہی کوئی نہیں تو کیوں پوچھنی ہے اما کہنے لگی بیٹی تیری آواز مینوں سیدہ زہرا پاک ورگی پہ لگدی ہے سیدہ زہرا پاک ورگی پہ لگدی ہے نا جنوں سیدہ زینب نے پردیساں دے اندر کسے دے لباں تے ماں دا نام سنیا نبی دی بیٹی دا نام سنیا سیدہ زینب تھاڑا مار کے روندیاں نے رو کے کہنی اماں تو مدینے والی فاطمہ دی گل پہ کرنی ہے اماں کہنے لگی ہاں نہیں بیٹی میں محمد دی بیٹی فاطمہ دی گل پہ کرنی ہے سیدہ زینب فرما دیا نے نی اماں اس فاطمہ نو کیویں جانی ہے اماں کہنے لگی نہیں بیٹی کوئی وقت سی میں بھی مدینے وسدی رہی ہوں سیدہ زہرا پاک دے میں کپڑے دھوندی رہی ہوں سیدہ زہرا پاک دے میں برتن دھوندی رہی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں اس ویلے دی کوئی گل سنا دے کہنے لگی نہیں بیٹی ایک دن میں سیدہ زہرا پاک دے سامنے بیٹھی ہوں سیدہ فاطمہ فرما دیا نے نی اماں کیڑے دیس دے رہن والی عرض کی تھی بیٹی میں کوفہ دے رہن والی ہوں سیدہ زہرا پاک دیا اکھاں چی اتھرو آ گئے رون لگ پئیاں اماں پوچھدی نہیں بیٹا سیدہ زینب فرما دیا نے کیوں روندی سی سیدہ زہرا پاک فرما دیا نے اماں یاد رکھی کوئی ویلا آوے گا تیرے کوفے دے بازاراں وچوں پردیسیاں نے گزرنا ہے ہو سکے تو نہ پردیسیاں نو پانی پلا دیوی انہاں نو کھانا کھلا دیوی سیدہ زینب فرما دیا نے اماں یو زمانے دی کوئی اور گل سنا دے عرض کر دی نہیں بیٹی جدہ میں سیدہ زہرا دے گھر وسدی رہی ہوں اس وقت دے اندر ایک زہرا پاک دی گودی نکی جی بیٹی سی اس بیٹی دا نام زینب سی اوندا میں جھولا جھولا دی رہی ہوں اونوں کھڑا دی رہی ہوں نا جانا سیدہ زینب سنیا تے دھڑا مار کے لان لگ پیا سیدہ زینب فرما دیا نے اما دیاں نال ویکھ لے او پردیسن زینب میں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اما پردیسن زینب میں او پردیسن زینب میں عارفاں دے سلطان فرمان کے چڑھوے چنا تے کر روشنائی تیرا ذکر کریں دے تارے ہو گلیاں دے وچی پھرن نمانے تے لالاں دے ونجا رے ہو شال مسافری کوئی بھی نہ ہووے تے ککھ جنہ تھی بھا رے ہو تاڑی ماری اڑاؤ نہ میرا کامل باہو اسیاں پئی اڈنے ہارے نا جنو میں نے سنیا سیدہ زینب دے قدمہ چ بیٹھ گیا تے رو کے رض کی تھی یا اللہ میں نو معافی دے دے جنہ شہزادیاں دا بازارچ کدے کسے نانی لیا اے ظالمی انہوں نے بازارہ چلے کے آگنے ہاتھ جوڑ کے عرض کر دی سیدہ میرے واسطے دعا کری آجے
سیدہ زینب نے انج کر کے دعا کی تھی، یا اللہ ایسی اماں نے پردیساں دے اندر ساڈی مہمان نوازی کیتی ہے، جدوں قیامت دا دن آوے اینو ساڈا مہمان سمجھ کے اینو معافی دے دے۔ یقین کرے آج او اماں قدمہ چ بیٹھ کے روح کفسرن سید پرواز کر گئی۔ اہل بیت دا قافلہ جدو یزید دربار وچ پہنچیا نا، یقین کرے آج او یزید لانتی کمینہ انہیں امام حسین دے ہوٹھاں تے چھڑی ماری۔ میرے نبی دا صحابی حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ 90 سال عمر ہے آپ دی، تے آپ تڑپ کے فرمانے لگے ظالمہ نہ مارو، انہاں ہوٹھاں تے چھڑی، انہاں ہوٹھاں میں کملی والے چمداں ویکھے آئی۔ یزید کہنے لگا جی اگر تو نبی دا صحابی نہ ہوندا میں تیرے ٹکڑے ٹکڑے کر دیندا، تے آپ نے فرمایا ظالمہ صحابی دا ادب کرنا ہے اوندا کر دے نہیں جڑا محمد دے موڈیاں تے کھیڑدا رہی ہے۔ یزید کہنے لگا زین العابدین ویکھ لے میں جت گیا تیرا ابو ہر گیا۔ آپ نے فرمایا کیویں؟ کہندا ویکھ میں تخت تے بیٹھا تے تیرے ابو دا سر تھال دے وچ ہے۔ اس ویلے کوفہ دی جامع مسجد ظہر دی اذان ہو رہی کہ آپ نے فرمایا او مؤذن تینوں محمد دی قسم ایتھے ہی رک جا تے پڑھ کی رسی واشہد ان محمد رسول اللہ۔ آپ نے فرمایا من 10 آزان تیرے نانے دا نا کہ میرے نانے دا نا ہے؟ یزید کہنے لگا نانا تو تیرا ہی ہے۔ کہ آپ نے فرمایا پھر تو ہار گیا میرا بابا جت گیا ہے۔ یزید کہنے لگا او کیویں؟ تے آپ فرمانے کہ میرا بابا کوئی تیرے تخت دی خاطر لڑے ایو نے تیرے تخت تے بیٹھ کے کی کہ نا جڑا محمد دے موڈیاں تے بیٹھ جائے۔ میرا بابا تے پہاڑ نو ٹھڈا چ مارے تے تخت بنا دے تے سونے دا بنا دے، اونے تیرے تخت نو کی کرنا ہے؟ یزید کہنے لگا پھر لڑیا کیوں؟ آپ فرمانے میں ہوتے اس واسطے میرا بابا تے لڑیا کہ تو چاہندہ سی اذان بند ہو جائے تے میرا نانا چاہندہ سی اذان ہوتی رہے، میرا بابا چاہندہ سی اذان ہوتی رہے۔ آؤ ویکھ لے جامعہ مسجد چھے اذان اج بھی میرے نانے دی ہو رہی ہے تے کل بھی میرے نانے دی ہوئے گی تے قیامت تک ہوندی رہے گی، جدو تکر اذان ہوندی رہے گی میرا بابا جتیا رہے گا تو ہاریا رہے گا۔ آج جڑی 5 وقت دی اذان ہے صرف رب دا بلاوا نہیں، یہ میرے امام دے اے جتن دا نگارہ بھی ہے، فتح دا نگارہ بھی ہے۔ یقین کرے آجے جنہ پڑیاں عشق نمازاں او کدی نہیں مردے، مردان دے دروازے ہوتے جا ویکھ لے دیوے بردے۔ گرامی قدر حضرات میں ساری تقریر دا نچوڑ عرض کراں، حضرت زین العابدین نو ایک باری عبدال بن مروان دے دور دے وچ ویر ہتھاں چ ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پہنائیاں گئیاں۔ میرے امام زین العابدین ایک شاگرد سی امام زہری، انہیں جدو ویکھیا تے کہنے لگا حضور آج تھوڑے ہتھاں دی ہتھ کڑیاں میرے ہتھاں چ آ جاؤں تے تھوڑے پیراں دی بیڑیاں میرے پیراں چ آ جاؤں، تسی کیوں قیدی بنو؟ آپ نے ان کر کے اشارہ کیتا تے ہتھاں دی ہتھ کڑیاں تے پیراں دی بیڑیاں ٹوٹ گئیاں۔ انہیں عرض کی تھی حضور آج تے منٹ مارے نہ توڑن لگیا تے کربلا تو ملک شام تک ہتھاں چ ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پا کے ادو کیوں نہیں توڑیاں؟ تے آپ دی اکھاں چترو آ کے رو کے فرمانے لگے زہری ایتھے تیری تے میری گل ہو رہی تے اون دی تے ساڈی گل ہو رہی سی۔ پھر ایک قافلہ جدو مدینہ شریف وچ گیا نا تے آپ زین العابدین ایک دن دروازہ کھڑکیا تے آپ نے فرمایا کون؟ عرض کی تھی حضور میں نے فلانی چیز چاہی دیئے۔ آپ نے جو بھی اس نے منگیا وہ عطا کی تھی۔ جدو دروازے وچ گیا نا تے کہنے لگا حضور میں نے پہچانا نہیں نے؟ زین العابدین فرمانے لگے میں تینوں بڑا پہچانے کہ میں کون ہاں؟ آپ نے فرمایا تو میرا بابا حسین دا قاتل ہے۔ جدو میدان کربلا دی زمین تے میرے بابا دی لاش تے گھوڑے دوڑ رہے سن نا انہاں وچ ایک تو ہی سے تو یزیدی فوجی ہے تے عرض کردا حضور تھانوں پتہ بھی ہے میں تھوڑے بابا دا قاتل جدو بھی تھوڑے دروازے تے آیا تسی مینوں خالی ہٹایا ہی نہیں۔ تے آپ نے فرمایا کہ اپنی اپنی عقل دی گل ہے، اوتھے اسی تواڈے مہمان ساں ایتھے تسی ساڈے مہمان ہو، جڑا تواڈے تانوں سکھایا تسی او کیتا، جڑے ساڈے وڈکاں سانوں سکھایا سی او کری جاندے ہیں۔ گرامی قدر حضرات امام علی مقام امام حسین رضی اللہ تعالی اس نماز دی خاطر سجدے دی خاطر بھانجے بھتیجے تے بیٹے قربان کرا لے تے سانوں پیغام دیتا میرے نانے دے غلاموں اس نماز معمولی نہ سمجھا جے، میں سب کچھ قربان کر لیا لیکن سجدہ نماز دا قضا نہیں ہون دیتا۔ اس نماز نو میں تھوڑے تک پہنچا رہی ہوں، اندہ ہن تسی دھیان کرے تے 5 وقت نماز پڑھے جی۔ گرامی قدر حضرات آخر تے ایک واقعہ میں حضور دی آمد دے حوالے کیونکہ ربیع الاول دا مہینہ آ رہی ہے، اے میں تمہیں ایک میسج دینا ہے، سبق دینا ہے بھی میلاد منان دا ثواب کنا ہوندا ہے، کنا ہوندا ہے۔ حضرت علامہ حافظ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ
ਇਹ ਉਹ ਇਮਾਮ ਜਲਾਲੁddin ਸਯੂਤੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਨੇ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ 450 ਕਿਤਾਬਾਂ ਲਿਖੀਆਂ। ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਜੇ ਅਜੇ ਵੀ ਸਮਝ ਨਹੀਂ ਤੇ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਸੁਣ ਲਓ। ਇਹ ਉਹ ਇਮਾਮ ਜਲਾਲੁddin ਸਯੂਤੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆਕਾ ਦੀ 2 ਲੱਖ ਹਦੀਸ ਜ਼ਬਾਨੀ ਯਾਦ ਸੀ। ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਬੋਲੇ। ਹੁਣ ਮੈਂ ਜਿਹੜਾ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬੋਲਦਾ ਪਿਆ ਤੇ ਉਸ ਤੇ ਵੀ ਸਾਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਮਰਜ਼ੀ ਆਪਣੀ ਕਰਿਆ ਜੇ। ਇਹ ਉਹ ਅਲਾਮਾ ਹਾਫਿਜ਼ ਇਮਾਮ ਜਲਾਲੁddin ਸਯੂਤੀ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਜਾਗਦਿਆਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆਕਾ ਨੇ 75 ਦਫਾ ਆਪਣਾ ਦੀਦਾਰ ਕਰਾਇਆ ਹੈ। ਇਹ ਉਹ ਇਮਾਮ ਜਲਾਲੁddin ਸਯੂਤੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਨੇ आप फरमान कि एक बार मैं कब्रिस्तान ते गया ते मैं मुराकबा किया ना ते सारियां कब्रां विच नूर ही नूर है। हुण मैंने ईमानदारी नाल दसो जेड़ा नबी दा गुलाम बाहर बैठ के कब्र दे हालात वेख सकदा ते साडा कमली वाला नहीं वेख सकदा है। कब्र दे हालात नबी दा गुलाम वेख सकदा है तो मदीने दा वाही मदीने बैठ के साडा मिलाद नहीं वेख सकदा। आ फरमान ने कि मैं कब्र विच वेख्या कि सारियां कब्रां च नूर ही नूर है पर एक कब्र दे विच बड़ा ज्यादा ही नूर है। वो नूर क्यों है? तुसी सुभान अल्लाह बोलोगे तो मैं दसांगा वरना मैं को नहीं दसना। ये तुहाडा नहीं इरादा तो मुड़ कदे दस लवांगे। उच्चे बोलो सुभान अल्लाह। वैसे हुजूर मैं ना इस गांव च पहली दफा इन्हां दा इत्तफाक मैं बड़ा वेख्या है। एक बारी अगले बोलदे ने ते एक बारी पिछले बोलदे ने। अगले पिछले आंदे ते पिछले अगलियां दा साह कढांदे ने। अल्लाह थोड़ी इत्तफाक की बरकत करो। तो एक बार जरा मिल के बोलो सुभान अल्लाह। मेरी सुन लो एक गल चंगी लगे ते सरकार दे नारे तकबीर महीना विलादत दा आ रही है ते मिलाद फिर हो सके तो सारे मनाया जे। आ फरमांदे ने कि एक कब्र च बड़ा नूर है ते आ फरमान में उस कब्र दे बाहर बैठ गया ते मैं कब्र वाले तू कोल पुछदा पिया भी तेरी कब्र ज्यादा क्यों नूर है? तेरी कब्र क्यों नूर है? ना जना फरमान कब्र वाले ओ कब्र वाले सारी कब्र च नूर ही नूर है। तेरी कब्र च क्यों ज्यादा नूर है? कब्र दे विच आवाज आई ओ नबी दे दीवाने नबी दे आयाश का मेरी कब्र दा किस्सा ही वखरा है। आ फरमान जो हिकमत की है राज की है वजह की है। कब्र दे विच आवाज आई सोनिया जदों मैं कब्र दे विच आया फरिश्ते आ गए। उन्हें सवाल किया मर रब्बू का तेरा रब कौन है? उन्हें सवाल किया मा दीन का तेरा दीन की है। अर्ज करदे सोनिया ओ फरिश्तियां दी आवाज अंदर इतनी हैबत इतना खौफ है इतना दबदबा है कि मेरी आवाज बंद हो गई मेरी जबान बंद हो गई। नौजवानों कब्र दे हालात बड़े मुश्किल जे। कब्र दी कोठरी दे हालात बड़े संगीन। कब्र दे विच आवाज आई ओ लजपाला मैं कब्र दे विच आया। फरिश्तियां ने मेरे को सवाल किया तेरा रब केड़ा तेरा दीन केड़ा है? उन्हां दी आवाज इतना रोब है मेरे को बोलिया ही ना गया। मैं कदे सज्जे वेखा कदे खब्बे वेखा। आओ जाना फरिश्ते पुछदे ने ओ सवालां दा जवाब दे सज्जे खब्बे क्यों वेखना है? अर्ज करदा सोनिया मैनू कब्र दे विच ख्याल आया अज ओ मां किथे गई जेड़ी बड़ियां मुहब्बतां दे दावे करदी सी? ओ बाप किथे गया जेड़ा कहंदा सी तू मेरे दिल दा टुकड़ा है? ओ यार बेली किथे गए जेड़ी बड़े यारियां दे दा मुहब्बतां दे दावे करदे सन? ओ भैणा ते भाई किथे गए? अर्ज करदा सोनिया मैं सोचदा पिया वां अज मां भी नाल कोई नहीं अज बाप भी नाल कोई नहीं क्योंकि जेड़े कहंदे सी मरांगे ओ नाली तेरे अज ओ नवी बाजियां हारियां ने जेड़े तरसदे सन दीद नो ओ दिन राती
اج اونا بھی باریاں ماریاں نے وچ باغ دے خزانے او وال کھولے پنچھی اڑ گئے ماری اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا اے جگ سارا سچیاں سونے نبی دیاں یاریاں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ نا جانا امام جلال الدین سیوطی فرما دینے قبر وچ آواز آئی میں روڑ لگ پیا آج ماں بھی نہیں آئی آج ابو بھی نہیں آیا آج رشتہ دار بھی نہیں آئے فرشتیاں دے سخت سوال آ گئے نے نا جانا کہندے میں روئی جا رہی ہوں اچانک میری قبر روشنی ہو گئی نور و نور ہو گئی میری قبر خوشبودار آ گئی میں نو پیچھے کسی نے کندھیاں تے ہاتھ ماریا تے آواز آئی رونا یہ کوئی نہیں آیا اسی آ گئے کوئی نہیں آیا اسی آ گئے نوجوان قبر والا کہندا ہے میرے دل نو چین آ گیا میرے دل نو قرار آ گیا میرے دل نو سکون آ گیا میں عالم تصور وچ پوچھیا تو تے روئی جاریا سے چین کا دے نال آ گیا کہن لگا جتھے ماں بھی نہیں آئی جتھے باپ بھی نہیں آیا جتھے یار بھی نہیں آئے میں پیچھے مڑ کے ویکھیا کملی والا قبر وچ بچان آ گیا میں مڑ کے ویکھیا امام سیوطی رحمت اللہ فرما دینے وہ قبر والا کہنے لگا میں کملی والے اشارہ کیتا تے کہنے لگا آئے نے حضور جگ نور و نور غم مک گئے زمانے دے آئے نے حضور جگ نور و نور غم مک گئے زمانے دے نانا بھی جن اپنے ہتھاں دے جھنڈے بناؤ جیڑا چاہتا نبی ساڈے گھر بھی آ جاوے ہتھاں دے جھنڈے بنا لو میرے نال مل کے پڑھو آئے نے حضور جگ نور و نور غم مک گئے زمانے دے بارویں دی رات ہویا اے ظہور غم مک گئے زمانے دے آئے نے حضور جگ نور و نور غم مک گئے زندہ باد دیوانہ نہیں رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک
میرے دوست نے نعرہ لگایا ہے نا، میں اندہ دل ٹھنڈا کروا سن 1956 دے حضرت سن 1956 دے اندر تاجدار ختم نبوت دا جلوس جا رہی ہے تے نعرہ کی مار رہے نے؟ تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ۔ اس وقت دا جڑا گورنر تے گورنر سی نا محمد خان سی، انہیں آرڈر دیتا کہ انہوں گولی مار دیو۔ یقین کرے جو اس جلوس دے اندر 10,000 میرے نبی دے دیوانے ختم نبوت دے دیوانے شہید ہو گئے، کچھ قید ہو کے نہ تھانے میں آ گئے۔ انہوں نے ایک نکا جا پتر بچہ ہے، 10 سال دا بچہ ہے، سنی ماں دا پتر ہے، وہ بھی قیدی ہو کے تھانے دے وچ آ گئے۔ پر نبی نال بڑا پیار کردا، اللہ کرے سان بھی نبی نال پیار ہو جاوے، سان بھی نبی نال عشق ہو جاوے۔ نا جنا بچہ بھی آ گیا تھانے دے وچ، اپنے نبی دے نال نعرے لگاندا ہے، حضور دے نال پیار کردا، کیونکہ عشق لگا سی کھیڈا اے کھیڈ دینو نکا جا بچہ نا تے بچپن چ یاد نہ عشق ہو گیا تے پیار ہو گیا۔ عشق لگا سی کھیڈا اے کھیڈ دینو کھیڈا بھول دیا بھولے دیا بھول گئیا میڈی کیتی سی اترے اے فلیل والی لٹا کھل دیا کھلے دیا کھل گئیا کجل پایا سی یار دے ویکھنے نو ہنجو ڈل دیا ڈلے دیا ڈل گئیا علی حیدر شاہ کلی میں نرلی کئی سونیا رلے دیا رل گئیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ نا جنا بچہ تھانے دے وچ بھی آ کے نعرے لگاندا ہے تے نعرے لگاندا ہے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ نا جانا تھانے دا ٹورا ٹورا اس بچے دے قریب آیا آکے کہنے لگا بچیا بڑے ختم نبوت دے نعرے لگونا ہے، کان پھڑ لے مرگا بن جاؤ۔ وہ بچہ مرگا بن کے بھی کان پھڑ کے بھی پھر بھی کہندہ ہے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ نا جانا تھانے دا ٹورا ٹورا پھر اس بچے دے قریب آیا کہنے لگا بچہ دستنو کنے لتر مارا ختم نبوت دے نعرے مار رہے۔ بچہ کہنے لگا ظالمہ میں نو تیرے لتران دی پرواہ بھی کی ہوئے اے تے ایک جانے اگر 100 جانا ہوئے میں کملی والے دے قدمہ تو قربان کر۔ بچہ رو کے انج کر کے مدینے والا منہ کر لیا تے رو کے کہندا کملی والے ایک جھلے ازمان دے تے بچہ رو کے کہنے لگا کروں تیرے نام پہ جا فدا، کروں تیرے نام پہ جا فدا، نہ بس یہ کہ جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں دل بھرا، کروں کیا کروڑوں جہاں
نبوت دے نعرے مارنا ہے تے کہن لگا تھانے دارا اونے ہی مار لے جن نے قیامت نو چالے سکنا ہے من ایماندار جدو تکر ماما دی گودی دے وچ انج دے لال پلدے ہون کسی دی جرت ہے کوئی نبی دی گستاخی کرے اتنے بڑے بڑے ابو لہب ابو جہل عتبہ عتیبہ شیبہ اخنس بن شقیق تے مرزا غلام محمد قادیانی تے یزید ورگے آئے جنہاں نے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دین مٹاواں دی کوشش کی تھی کہ اللہ تو نے رسول نال دشمن ہے تو کس نے اللہ نے ذلیل کر کے مار دیتا کس نے ڈوب کے مار دیتا لیکن پھر بھی لوگ آتے میرے نبی دے قدمہ چ بیٹھ کے کلمہ پڑھ کے غلامی مصطفیٰ قبول کر لیں انہاں ظالمانوں کی پتہ ہوئے باہر کا اس پینڈے میں پہ کے گل لمبی نکل جائے گی وہ کہنے لگا امام جلال الدین سیوطی تینوں کی دساں کہ میں انج کر کے پیچھے ویکھیا نا کہ جتھے ماں بھی نہ آئی جتھے باپ بھی نہ آیا کملی والا بچان آ گیا کملی والا بچان آ گیا عارف کھڑی میں محمد بخش رحمت اللہ نے بڑا میٹھا جو ترجمہ فرمایا فرمانے کے لوکا میں نو بھیانے ڈرایا تے رات قبر دی کالی میں سنیا اوتھے اونے آنا جندے موڈھے کمیلی کالی نا جانا میرے نبی دے قدمہ چ بیٹھ گیا حضور نے انہوں اپنے سینے دے نال آیا حضور نے فرمایا او فرشتیو اگے کلا سی سوال پہ کر دے سو ہونی اسی آ گیا ہون سوال کرو نا جانا فرشتے کہنے لگے او قبر چیون والیا داسیے سونی صورت والا کون ہے ودوہا دے مکھڑے والا کون ہے میرے نبی دے لب حرکت چی آگئے حضور نے فرمایا یہ دے کلو کی پوچھ دے میں تھانو دسنا وا یہ کون ہے کون ہے میرے نبی نے فرمایا فرشتیاں اے او میرا غلام ہے جڑا میلاد کراندا بھی سی میلاد سندا بھی سی میلاد پڑھدا بھی سی نا جن پتہ لگیا کہ میرے نبی جان دے جڑا میلاد کراوے انہوں بھی میرے نبی جان دے نے تے جڑا نبی میلاد سنے انہوں بھی جان دے نے تے جڑا میلاد پڑھے انہوں بھی جان دینے بلکہ امام جلال الدین سیوطی رحمت اللہ فرمان کہ میرا عقیدہ تا میرا ایمان ہے رب کعبہ دی قسم ہے کہ حضور دی محفل وچ کوئی آوے کہ اللہ دی غیرت نہیں دوبارہ ہی نہیں کوئی خالی ہاتھ ٹر جاوے اور نبی دا پاک میلاد پہ ہوندے نا تو ایک بندہ پھٹے پرانے کپڑے تے ٹوٹی سائیکل تے انج کر کے کولو گزرا تے پوچھتے تھے کی ہے انہیں دسا جی کملی والدہ میلاد ہے کملی والدہ میلاد ہے انہیں کیا ٹورتے جانا دو کڑیاں ممی میلاد وچ بیٹھ جاواں ان انج کر کے بیٹھیا نا تے گوڈیاں سر لے لیا تے گوڈیاں چ نالے روندا پیا تے نالے خیال پہ کردا تے سرکار دی خدمت رض پہ سونیا میرے کو 3 بیٹیاں نے تے 10 میں بڑا غریب بندہ میری آمدنی تھوڑی تھی انہوں میں کیویں سامبھاں گا کیویں پالاں گا انہاں دی کیویں میں شادی کراں گا تے بس ایویں کردیا اکھ لگ گئی تے خواب وچ کملی والے آ گئے انہیں ویکھیا کہ بچیاں دا ہاتھ کملی والے دے ہاتھ چے حضور نے فرمایا انہاں دی پارو پہ پڑا شان ہوندا سی انہاں دا ادوں بھی میں وارث ہاں ہن بھی میں وارث ہاں پتہ لگیا کہ میلاد کرن والے تے میلاد سنن تے میلاد پڑھن والا خالی جان دیندا نہیں اللہ تعالی دے حضور دعا ہے کہ اللہ تعالی سانو سارے نو حضور لجپال آقا صلی اللہ علیہ وبارک وسلم دا میلاد مناون دی بھی توفیق عطا فرمائے میلاد سنن دی بھی توفیق عطا فرمائے اللہ حاضری قبول فرمائے وما علینا الا